تیرے دکھاں دا حل نماز ہے، تیریاں پریشانیاں دا حل نماز ہے، تیریاں مشکلہ آسان کر دی نماز۔ تسی آکھو گے دلیل کیا ہے؟ آؤ تم میں دلیل سنانا۔ صحیح البخاری میں چاند ہے ولی جریج دا نام سنیا کہ نہیں سنیا؟ ولی جریج تے مشکل آئی کہ نہیں آئی؟ جان دیو کتنی ملی مشکل آئی ہے۔ ولی جریج اللہ دا ولی ہے، انج نماز پڑھدا پیا ہے، لوکی نسے آئے انہاں ولی نو آ کے کٹنا تے مارنا شروع کر دیتا۔ ولی پوچھدا ہے کیوں مار دیو، کیوں مار دیو؟ میرا گناہ تے دسو میرا قصور کی ہے؟ انہاں کیا گل لینجے نالے برائیاں کرنا ہے تے نالے تہجد پڑھنا ہے۔ راتی ایک عورت نے بچہ جنم دیتا ہے، انہیں دعویٰ کیتا ہے کہ بچے دا باپ ولی جریج ہے۔ اللہ اللہ ہن ولی جریج نے کی کیتا؟ ایم پی اے نو فون کیتا؟ نہیں نہیں نہیں۔ ایس ایچ او نو فون کیتا؟ نہیں نہیں نہیں۔ انہیں کی کیتا ہے؟ وضو بنا لیا، وضو بنا لیا کہ اللہ دے سامنے نماز کھڑی ہو نلا 2 رکعت نماز پڑھی ولی جریج نے۔ لکھیا صحیح البخاری دے اندر ولی جریج نے نماز پڑھ کے ایک بچے دے سر تے ہاتھ رکھیا، اللہ پاک نے نماز دی برکت نال اللہ پاک نے ولی دیاں مشکلاں نو آسان کر چھڑیا ہے۔ آج اسی کیوں پریشان ہاں؟ آج ہر بندہ پریشان ہے تے نماز اسی نہیں پڑھ دے۔ تسی جان دیو حدیث پاک اندر لکھیا ہے، علماء کرام تشریف فرمانے نبی پاک فرماندے نے جیڑا بندہ جنہ بھی پریشان ہے، جنہ بھی دکھی ہے، وضو بنا لے تے 2 رکعت نماز پڑھے، نماز اندر کسی دا خیال نہ لے کے آئے تے نماز تو بعد اللہ کو جو منگے گا اللہ عطا کر چھڑیں گے، اللہ پریشانیاں دور کر دیں گے۔ ویکھیا جدھر آؤ بیت اللہ دا طواف ہو رہا ہے کہ نہیں ہو رہا؟ جڑے بندے گئے نے انہاں ویکھیا ہے بیت اللہ دا طواف بھی ہوندا پیا ہے، لوکاں دیاں دکاناں بھی کھلیاں نے، بیت اللہ دا طواف بھی ہوندا پیا ہے، لوکی کاروبار بھی کردے پے نے۔ اور 90 ڈی دے باسیو بیت اللہ دا طواف کدی نہیں رکیا، او دو رکدا ہے جدوں نماز دا وقت ہو جاندا ہے، نماز کھڑی ہوندی ہے بیت اللہ دا طواف رک جاندا ہے۔ اور میرے جوان آ کے بیٹھے ہو، وچ ذمہ آ کے بیٹھے ہو، میں اللہ دا واسطہ دے کے تانوں پوچھنا وا، اے بیت اللہ دا طواف رک گیا ہے، اے ذمہ دارا تیرا ٹریکٹر کیوں نہیں رکدا؟ کیوں زیادہ ہمیں نماز زیادہ ہم نہیں دی؟ اگر کوئی درزی بیٹھا ہے میں انہوں جناب انہیں کہو اوندا واسطہ دیاں گا اللہ پاک دا، او یار ویکھنا بیت اللہ دا طواف رک گیا ہے، تیری مشین کیوں نہیں رک دی؟ نماز دے وقت تیری مشین کیوں چل دی ہے؟ ویرو نماز نہ چھڑیا کرو، نماز ایسی چیز ہے اللہ پاک نے ان دے اندر ترمیم ضرور ہے، ان دے اندر لچک ضرور ہے، اللہ پاک نے پیار ضرور کیتا ہے اللہ پاک نے اپنے بندے دے نال، لیکن جھوٹ نہیں نماز اندر۔ اے گل سنیا جدھر آؤ، اے آخری گل ہے میرے سینے دے اندر جڑی میں بیان کراں تے تو نمازی بن جائے، آخری گل ہے میرے سینے دے اندر، اگر تو صحیح سن لوے مینوں یقین ہے کہ تو میرا بھی نماز نہیں چھڈے گا۔ اے گل سنیا جدھر آؤ، اللہ نو بندہ کہندا ہے اللہ میں بیمار ہاں، میں بیمار ہاں، میرے بندے تو بہ کے نماز پڑھ لے، اللہ میں ہور بیمار ہاں، میرے بندے لیٹ کے نماز پڑھ لے، اللہ میں ہور بیمار ہاں، میرے بندے اشارہ کر کے نماز پڑھ لے۔ اللہ سونیا سردی دا موسم ہے، میرے بندے نو سردی نہ لگ جائے، میرے بڈھے بزرگ نو سردی نہ لگ جائے، میرے بندے جراباں پا لے، جراباں دے مسا کر کے نماز پڑھ لے۔ اللہ سونیا میں سفر اندر تھک بڑا گیا وا، میرے بندے 4 دی بجائے 2 رکعت نماز پڑھ لے۔ اللہ سونیا مینوں بڑی چھتی ہے، میں جانا کتے کی کراں، فرمایا زور تے اثر کٹھیاں کر کے پڑھ لے۔ اللہ سونیا بجلی کوئی نہیں، پانی کوئی نہیں، میں وضو کرنا ہن کی کراں، میرے بندے تیمم کر کے نماز پڑھ لے۔ اللہ غسل جنابت ہن میں کی کراں، پانی بھی کوئی نہیں تے وضو بھی کوئی نہیں، میرے بندے تیمم کر لے، میں تیرا وضو بھی مننا تیرا غسل بھی من لواں گا۔ اللہ سونیا میں عورت ذات ہاں، میرے بچے تنگ کر دے نے نماز نہیں پڑھن دے، میری بندی بچیاں نو چک کے نماز پڑھ لے۔ اللہ
बार बार पेशाब करते ने, मेरे तो कपड़े नहीं बदले जाते, मेरी बंदी छिट्टे मार के नमाज पढ़ लै। वायु रशू मिन बौलिल गुलाम, मैं तेरी पकीदगी मन लवांगा। अल्लाह सोनिया मैं मैदान जंग विच हुण की करा, तलवारां चलदियां पईयां ने, करीबे दुश्मन करीब आ जाए, मेरी गर्दन तन तो जुदा हो जाए। मेरे बंदे कोई गल नहीं, ओए जवानो, ओए मेरे बुजुर्गों ते मेरी माओ बहनों, जिथों तक मेरी आवाज जाती पई है इस गल नूं पूरी तवज्जो नाल सुनिया जे। अल्लाह पाक ने नमाज अंदर छूट नहीं रखी। अल्लाह दी कसम है अगर छूट हुंदी ते तलवारां दीयां छावां दे थल्ले भी अल्लाह पाक ने नमाज नहीं छड्डण दा हुक्म दिता। अल्लाह दी तलवारां चलदियां ने, हुण की करा मेरे बंदे, 4 की बजाय 2 रकात नमाज पढ़ ले। अल्लाह दुश्मन करीब आ गया, मेरे बंदे डिगदा टेंगा एक सजदा तू कर ले, सदाइयां दा सवाब मैं दे छड़ांगा। मेरे मुहतरम भाइयों, जिथे नबी पाक दी एडी सोहनी सीरत है, फिर नबी पाक दी गल मननी चाहिए कि नहीं? मनोगे नबी पाक दी गल? सुबह तो फजर तो इंशाअल्लाह मेरिया मावा भैणा भी, मेरे जवान भी इंशाअल्लाह फजर जमात नाल पढ़ोगे इंशाअल्लाह। अल्लाह सानू 5 वक्त दा नमाजी बनाए।